اسلامی وظائف اور اسلامی معلومات کے لیے ہمارے اس چینل کو سبسکرائب ضرور کر لیں، بیل آئیکن کو لازمی پریس کر لیں تاکہ ہمارے ہدی للناس چینل کا ہر نیا آنے والا ویڈیو آپ کے موبائل میں بآسانی آپ تک پہنچ سکے۔ آج دے خطبہ جمعہ دے اندر انشاءاللہ الرحمن میں ایک بڑا ہی اہم اور بڑا ہی پیارا عنوان رمضان المبارک دے بابرکت مہینے دے حوالے دے نال خصوصیات دے رمضان کہ رمضان المبارک دے مہینے دیاں خصوصیات کیڑیاں نے اور اس مہینے نو اللہ عظیم البرتر نے باقی مہینیاں دا سردار کیوں بنایا۔ قرآن دے او پروانے ہو توجہ میری طرف تے ذرا دھیان نال تے پیار نال اج دی گفتگو نو سماعت فرمایا دے۔ اللہ میری حاضری اور تہاڈی تمام دی تشریف آوری نو اللہ اپنی بارگاہ الہی اندر مقبول و منظور فرمائے۔ اور قرآن دے او پروانے ہو جس مقام ذیشان نو میں تہاڈے سامنے تلاوت کیتا ہے اینو ذرا دوبارہ نوٹ کر لو۔ اعلان خداوندیت کلام رحمان ہے، آواز آ رہی ہے۔ مولا فرماندے نے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ فرمایا اے او لوگو جو ایمان لائے ہو، ایمان دا دعویٰ کرنے والو، کتب علیکم الصیام تواڈے اوپر رمضان دے روزے فرض کر دیتے نے، کما کتب علی الذین من قبلکم جس طرح تواڈے تو پہلیاں امتاں تواڈے تو پہلیاں قوماں تواڈے تو پہلے لوگاں اتے فرض سن، لعلکم تتقون۔ فرمایا تاکہ تسی پرہیزگار تے متقی بن جاؤ۔ اور قرآن دے او پروانے ہو پتہ اے لگا کہ اللہ عظیم البرتر نے جس طرح ساڈے تے نماز فرض کیتی ہے، زکوٰۃ فرض کیتی ہے اور بیت اللہ دا حج فرض کیتا ہے، اسی طرح ہی اللہ عظیم البرتر نے رمضان دے مہینے دے روزے فرض کیتے ہیں۔ اور اے نہیں کہ اے امت محمدیہ تے فرمایا تواڈے تو پہلیاں جنیاں قوماں جنیاں امتاں جتنے لوگ پہلے گزر چکے نے سب تے اے روزے فرض سن۔ میرے بھائی میرے برادر آؤ ہن ذرا غور کرنا رمضان دیاں خصوصیات کیڑیاں نے۔ رمضان دیاں خصوصیات تے بہت زیادہ نے میاں۔ رمضان دیاں خصوصیات وچوں ایک رمضان دی خصوصیت اے وے کہ اللہ نے اس ماہ مقدس دے اندر، اس ماہ رمضان دے اندر اور ماہ سیام دے اندر، ماہ غفران دے اندر اللہ نے اپنے ایس قرآن نو کتاب
اللہ نو کلام اللہ نو اللہ نے نازل کیتا ہے اتاریا ہے میرے بھائی اسی طرح رمضان دیاں خصوصیات دے وچوں ایک خصوصیت اے وے کہ اس مہینے دے اندر اللہ عام معافی دا اعلان فرما دیندے نے اللہ عظیم البرتر عام معافی دا اعلان کر دیندے نے اور میرے بھائی میرے برادر رمضان دیاں خصوصیات دے وچوں ایک خصوصیت اے وے کہ اللہ عظیم البرتر اس ماہ مقدس دے آن دی وجہ نال اللہ جنت دے دروازیاں نو کھول دیندے نے رمضان دی خصوصیات دے وچوں ایک خصوصیت اے وے کہ جہنم دے دروازیاں نو بند کر دیتا جاندا ہے او میاں رمضان دیاں خصوصیات وچوں ایک خصوصیت اے وے کہ شیاطین نو جکڑ دیتا جاندا ہے رمضان دیاں خصوصیات دے وچوں ایک خصوصیت اے وے کہ اس مہینے دے اندر او میاں جیڑا ایک نیکی کردا ہے اللہ عظیم البرتر اونوں ثواب جیڑا ہے 17 تو بڑھا کے 700 تک عطا کر دیندے نے رمضان دیاں خصوصیات دے وچوں ایک خصوصیت اے وے کہ باقی سارے اعمال دا اجر جیڑا ہے اللہ فرماندے نے فرشتیو لکھ دے وہ اور فرشتے لکھ دیندے نے لیکن رمضان دی خصوصیت ایک اے وے کہ جدوں رمضان دا مہینہ آندا ہے روزے دار روزہ رکھ دے اور اللہ عظیم البرتر فرماندے نے اے میرے فرشتیو میں اپنے بندے نو آپ ثواب عطا کراں گا اے دا اجر جیڑا میں رب آپ عطا کراں گا میرے بھائی میرے برادر رمضان دیاں خصوصیات وچوں ایک خصوصیت اے وے کہ اس ماہ مقدس دے اندر ایک رات ایسی رب نے اتار دیتی ہے ایک رات دی عبادت جیڑی ہے 1000 مہینے دی عبادت نالو بہتر تے افضل بنا دیتی جاندی ہے میرے بھائی میرے برادر اسی طرح رمضان دیاں خصوصیات وچوں ایک خصوصیت یہ بھی ہے کہ رمضان دے بابرکت مہینے دے اندر اور رمضان دا اے بابرکت مہینہ روزے دار جدو افطاری کردا ہے افطاری دے موقع تے روزے دار جیڑی وی دعا کردا ہے اللہ دی دعا نو رد نہیں فرماندے اور رمضان دیاں خصوصیات وچوں ایک خصوصیت یہ بھی ہے کہ افطاری دے موقع تے اللہ عظیم البرتر بڑے بہت سارے لوگانوں اللہ عظیم البرتر معافی دا اعلان فرما دیندے نے رمضان دیاں خصوصیات وچوں پروانیوں ایک خصوصیت اے وے میں صدقے تے قربان جاواں میرے بھائی میرے برادر پچھلی رات اللہ عظیم البرتر اپنا عرش چھڑ کے آسمان دنیا تے تشریف لے آندے نے اور صدا دیتی جاندی ہے ندا دیتی جاندی ہے کہ ہے کوئی میرے کولو معافی طلب کرن والا ہے کوئی میرے کولو بخشش طلب کرن والا ہے کوئی بیمار میں انہوں شفا دے دیواں ہے کوئی بے اولاد میں انہوں اولاد دے دیواں ہے کوئی تنگ دست ان دی میں تنگ دستی نو دور کر دیواں اور ہے کوئی مجبور او دی میں مجبوری نو دور کر دیواں ہے کوئی پریشان او دی میں پریشانی نو دور کر دیواں میرے بھائی میرے برادر اے رمضان دیاں خصوصیات نے آؤ ذرا پہلے نمبر تے نوٹ کر لو اللہ دا قرآن اس ماہ مقدس اللہ عظیم البرتر نے اس ماہ مقدس دے اندر اپنے قرآن نو نازل کر دیتا ہے میں صدقے تے قربان جاواں اعلان خداوندی ہے کلام رحمان ہے آواز آندی ہے مولا فرماندے نے شہر رمضان الذی انزل فیہ القرآن
پھر کہہ لو سبحان اللہ۔ قرآن سن کے کھلکھلا جایا کرو، مینوں پتہ ہے روزے سارے ہی روزہ رکھے ہے، اللہ قبول فرما لے تے میں بھی تے روزے دی حالت وچ کھلوتا ہے نا، اللہ قبول فرما لے۔ فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن، فرمایا اے مہینہ او مہینہ کہ جس مہینے دے اندر میں رب نے قرآن نو نازل کیتا ہے، تے قرآن جیڑا اس ماہ مقدس دے اندر اللہ نے پورا قرآن جیڑا او میاں آستہ آستہ کر کے لیکن رمضان دے مہینے دے اندر اللہ نے پورے قرآن دی تکمیل کر دیتی ہے، پورے قرآن نو اتار دیتا ہے۔ میں صدقے تے قربان جاواں، اور کسے بڑی پیاری گل کیتی، فرماندے نے سب تھی افضل اعلی نعمت تے کارن اہل ایمان ایک قرآن محمد دوجا اور سرور دعا جانا، تے جس نو اے دو ہدایاں انہیں پائیں سب بلوائیاں، انہاں دوان دا دامن پھڑیاں رحمت جڑیاں لوائیاں۔ قرآن دے پروانیوں پتہ ہے لگا کہ رمضان دے بابرکت مہینے دے اندر اللہ عظیم البردر نے قرآن نو نازل کیتا ہے، قرآن نو اتارے ہے، اور میں صدقے تے قربان جاواں آ میرے سامنے ایک حدیث نکل آئی ہے۔ اس حدیث دے راوی نے جناب سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما وہ بیان کر دینے، کان جبریل یلقاہ کل لیلۃ فی رمضان حتی ینسلخ یعرض علیہ النبی صلی اللہ تعالی علیہ وسلم القرآن۔ سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ جبریل امین رمضان دے مہینے دے اندر اتر دے، ہر راتی آندے، ہر راتی جبریل امین آسمانہ تو اتر دے تے آقا علیہ الصلوۃ والسلام دی خدمت اندر حاضر ہوندے، اور جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام جبریل دا انتظار کر رہے ہوندے، اور جبریل آندے تے آقا علیہ الصلوۃ والسلام کولو آ کے جبریل قرآن سندا، جبریل او بولو تے صحیح یار، جبریل قرآن سندا تے کدی جبریل آمنہ دے لال نو قرآن سناؤں دے تے کدی آمنہ دے لال جبریل نو قرآن سناؤں دے۔ ہر رات اے قرآن دا دور کیتا جاندا، ہر رات قرآن دی تلاوت کیتی جاندی، تو اس واسطے یہ سانو بھی حکم دیتا گیا ہے کیونکہ رمضان دے بابرکت مہینے دے اندر اس قرآن نو اتاریا گیا ہے، تو لہذا قرآن دی تلاوت رمضان دے بابرکت مہینے دے اندر ایک دفعہ لازمی کرنی چاہیے۔ اللہ سانو پڑھن دی توفیق نصیب فرمائے، ایک دفعہ ضرور سانو قرآن دی تلاوت کرنی چاہیے۔ اور میرے بھائی میرے برادر، فرمایا کان جبریل یلقاہ کل لیلۃ فی رمضان حتی ینسلخ یعرض علیہ النبی صلی اللہ علیہ وسلم القرآن۔
جبریل آندے آقا علیہ السلام نال ملاقات کردے، ہر رات آندے، رمضان دی رات آندے، رمضان دیاں راتاں دے اندر ہر رات آندے، فی رمضان حتی ینزل غیارض علیہ النبی صلی اللہ علیہ وسلم، تے جبریل آ کے آمنہ دلال نال قرآن دا دور کر دے، آقا علیہ السلام نو قرآن سنان دے، خود بھی پڑھ دے، قرآن سن دے تے سنان دے۔ میرے بھائی میرے برادر پتہ اے لگا کہ رمضان دے مہینے دے اندر اللہ نے قرآن نو اتارے ہے، اے رمضان دی خاصیت ہے، رمضان دا مقام ہے، رمضان دی شان ہے۔ میرے بھائی میرے برادر، اے قیام اللیل دی اندر، نماز تراویح دی اندر قرآن نو پڑھیا جاندا ہے، سنیا جاندا ہے، اور میاں کران دی اندر خواتین جیڑیاں نے کران دی اندر قرآن دی تلاوت کر دیاں نے، سن دیاں نے۔ اللہ سانو پڑھن دی توفیق نصیب فرمائے۔ اور ایک بات نوٹ کر لو، سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ وہ بیان کر دینے کہ سب نالو بہتر، تمام لوگاں نالو اگر کوئی بہترین لوگ نے تے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ، جیڑے قرآن پڑھ دے نے تے پڑھاؤں دے نے، فرمایا کائنات دے وچوں سب نالو بہترین اگر لوگ نے تے اے لوگ